بالآخر دعوت دیتا ہوں استاد محترم شیخ الحدیث حضرت علامہ قاری امتیاز احمد قصوری صاحب کو۔ الحمدللہ وکفا والصلاة والسلام علی من لا نبی بعد صاحب التاج والمعراج سید الانس والجنات محبوب رب الارض والسماوات الذي اسمه مکتوب فی الانجیل والتوراۃ ارسلہ اللہ بالحق بشیرا ونذیرا وداعیا الی اللہ بإذنہ وسراجا منیرا اللہم صلی علی سیدنا و مولانا وبارک وسلم علیہ اعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انا نحن نزلنا الذکر وإنا له لحافظون میرے عرب شریف دے چن ورگا میرے عرب شریف دے چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکتا میرے عرب شریف دے چن ورگا کوئی صاحب جمال نہیں ہو سکتا بلکہ سارے زمان دے شاعراں دا ایڈا سونا خیال نہیں ہو سکتا او دا ثانی تے اس کائنات اندر او دا ثانی تے اس کائنات اندر کوئی مائی دلال نہیں ہو سکدا او دی مثال تے لوگو ایک پاسے او دی مثال تے لوگو ایک پاسے
دوجا پیدا بلال نہیں ہو سکدا حمد و ثنا کبریائی یکتائی بڑائی تنہائی شہنشائی ہر قسم دی وڈیائی اللہ وحدہ لا شریک دی ذات گرامی دے واسطے جو کہ ساڑھے سارے دا خالق بھی ہے مالک بھی ہے رازق بھی ہے علی کل شیء قدیر یفعل ما یشاء علیم حکیم بڑا ہی بریک بین اللطیف ہے شہنشاہاں دا شہنشاہ بادشاہاں دا بادشاہ جس دا یوم ولادت کوئی نہیں جس دا یوم وفات کوئی نہیں جس دی اولاد کوئی نہیں جس دا ماں باپ کوئی نہیں یکتا ہے اکیلا ہے درود و سلام امام محسن امام الانبیاء انجم طٰہٰ حبیب کبریا احمد مجتبیٰ جناب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دے واسطے جنہاں نو اللہ پاک نے ساڑھے واسطے بہترین رہبر رہنما معلم بنا کے اس دنیا کائنات دے اندر مبعوث فرمایا انتہائی قابل قدر میرے واجب الاحترام بھائیوں اور بزرگوں اج دا یہ پروگرام اللہ پاک دی خاص توفیق دے نال اس مدرسے دے اس ادارے دے دو طالب علماں دے حفظ قرآن دی تکمیل دے اعزاز اندر منعقد کیتا جا رہا ہے ایک طالب علم ہے جدا نام ہے سبحان امانت اور دوسرا طالب علم ہے وقاص نثار میری دعا ہے اللہ پاک انہاں بچیاں نو جویں انہاں محنت کر کے قرآن نو یاد کیتا ہے اللہ اینو یاد رکھن دی توفیق عطا فرمائے اور اے دے مطابق عمل کر کے زندگی گزارن دی توفیق عطا فرمائے اس بچے دے والدین مبارکباد دے مستحق نے کہ اللہ پاک نے حافظ قرآن دی ڈگری یہ جاری فرما دیتی توفیق دے دیتی محنت دے نال انہاں اپنے بچیاں نو قرآن یاد کروایا ہے اور اس بچے دے استاد جناب قاری احسان الحق صاحب حافظہ اللہ تعالی ماشاءاللہ جنہ دن رات محنت کر کے انہاں بچیاں نو قرآن پاک دی تعلیم دیتی ہے استاد ہی ایسی ذات ہوندی ہے ماں باپ سبب بندے نے بچیاں نو زمین تے منظر عام تے لے کے آندے نے اور استاد ایسی ذات ہے کہ جڑے زمین تو اٹھا کے آسمان تک لے جاندے اور انہاں بچیاں تے محنت کر کے ایک انسان نو انسانیت سکھا دیندے اور اس ادارے دی انتظامیہ پاکستان مرکزی مسلم لیگ جڑاں والا دے صدر جنرل سیکٹری جناب محترم غضنفر صاحب حافظہ اللہ تعالی اور انہاں دے تمام تر معاونین میری مراد اس ادارے دے روح رواں میاں محمد مزمل صاحب اور انہاں دے سارے دوست انہاں دے ساتھی اور آپ تمام احباب جماعت اللہ سارے دیاں اے محنتاں اپنی بارگاہ عالیہ دے اندر قبول فرمائے سارے میرے وال ویکھو سارے کہو آمین اور تساں میرے تو قبل دو بڑے جاندار شاندار خطابات سنے نے ماشاءاللہ اور انتہائی مختصر چند ایک اہم اور قیمتی باتاں میں تاڑے سامنے انشاءاللہ رکھنیاں چاہنا میرے تو بعد جماعت دے مایا ناز خطیب مقرر انقلاب جو کہ کسے تعارف دے محتاج نہیں پنجابی زبان دے بہترین خطیب دل نشیں جناب خالد سیف الاسلام حفظہ اللہ تعالی جو کہ مرید کے تو تشریف لے آئے نے انہوں دا انشاءاللہ بڑا شاندار کمال خطاب ہونے والا ہے اللہ انہوں صحت علی زندگی دے زیادہ تو زیادہ اللہ دین دا کم لے قرآن اللہ پاک دی کلام ہے کیونکہ آج دا پروگرام قرآن دے حوالے نال ہے اس واسطے میں چند ایک گزارشات کرنیاں نے سارے ساتھی توجہ نال سنیا جی قرآن اللہ پاک دی کی ہے سارے بولو کی ہے کلام کیا جاندا ہے گفتگو نو گل بات نو نبی پاک علیہ الصلوۃ والسلام دی حدیث ہے آپ نے ارشاد فرمایا اللہ پاک نے نہ اس وقت زمین بنائی سی نہ اس وقت آسمان بنائے سن زمین و آسمان بنان تو پہلے
اللہ پاک نے اس کتاب قرآن حکیم نو لکھیا ہے اور ایدی تلاوت فرشتیاں دے وچ خود اللہ پاک نے فرمائی. فرشتیاں نے سن کے اللہ وحدہ لا شریک دے سامنے اے عرض کیتی اللہ سونیا اے جڑی کلام سانو تساں سنائی بڑا سکون ملیا ہے, سانو مل جائے تے کیا بات ہے, لیکن اللہ نے اے قرآن فرشتیاں نو عطا نہیں کیتا. اے قرآن اللہ نے کسی ہور امت نو عطا نہیں کیتا. اللہ نے اپنی لاڈلی اور اپنے لاڈلے سونے نبی دی سونی امت نو عطا کیتا ہے. اور اسی کڈے خوش نصیب ہاں سانو قرآن جیسی عظیم کتاب ملی ہے کہ جس کتاب نو اللہ پاک نے کتاب انقلاب آکھیا ہے, کتاب شفا آکھیا ہے. حضرات و حاضرین, حضرت علامہ سیوطی رحمہ اللہ دے حوالے دے نال امام ابن کثیر رحمہ اللہ نے لکھیا ہے کہ قرآن دے 55 نام نے. اے اللہ دی کلام دے کنے نام نے؟ 55 نام نے. جویں کہ قرآن ایک نام ہے, ایویں فرقان ایک نام ہے, الشفاء ایک نام ہے, الذکر ایک نام ہے, الحق ایک نام ہے, الحکیم ایک نام ہے. قرآن پاک وچ جو کہ ذکر ہوئے نے قرآن دے 55 نام نے. حضرات و حاضرین, اس قرآن پاک دی اللہ پاک نے 114 سورتاں بنائیاں نے, 540 رکوع بنائے نے. اس قرآن پاک دے اللہ پاک نے 30 پارے بنائے نے, 6236 آیتاں بنائیاں نے, 77,439 ادے الفاظ بنائے نے, 3,40,740 ادے حروف بنائے نے. تسی مشرق اندر چلے جاؤ اوہی قرآن ہے, تسی مغرب اندر چلے جاؤ اوہی قرآن ہے, شمال اندر چلے جاؤ اوہی قرآن ہے, جنوب اندر چلے جاؤ اوہی قرآن ہے. اور رب دا وعدہ ہے بڑیاں بڑیاں کتاباں, ویکھو ایک قرآن دی صداقت اور سچائی ہے. بڑیاں بڑیاں کتاباں, آسمانی کتاباں بھی زمینی کتاباں بھی. تورات آئی لیکن اس وقت تورات 4 حصیاں وچ تقسیم ہے. انجیل آئی اس وقت انجیل 5 حصیاں وچ تقسیم ہے. زبور دی اصل شکل ملدی کوئی نہیں, جننے بھی صحیفے آسمانہ تو آئے لب دے ہی کوئی نہیں. قرآن ایسی کتاب ہے جویں حرفن حرفن نازل ہوئی ہے, آج بھی موجود ہے اور قیامت تک ایویں ہی موجود رہے. اور نبی پاک علیہ الصلوۃ والسلام دے قلب اطہر تے نازل ہون والا قرآن ہے. ویکھو دنیا دے نقشے بدل گئے. آج تو 100 سال پہلے فیصلہ آباد کی سی, ایک جنگل دی شکل سی, چھوٹا جا ایک قصبہ آباد ہویا, ایک چھوٹی جی بستی آباد ہوئی. ہون فیصلہ آباد دی کروڑ آبادی. نقشے بدل گئے, دنیا دے نقشے بدل گئے. اللہ کہندے ہر چیز بدل جائے گی. کتاباں بدل سکدیاں نے, صحیفے بدل سکدے نے, لوگ بدل سکدے نے, زمین دیاں شکلاں بدل سکدیاں نے, مشرق تو لے کے مغرب تک جناب سارے منظر بدل جان گے. لا تبدیل علی کلمات اللہ. لوگوں قرآن دی صداقت ہے کہ قرآن دا ایک حرف بھی بدل سکدا, سارے بولو بدل سکدا نہیں, بدل سکدا. حفظ قرآن ایک ذریعہ حفاظت قرآن دا. اللہ تعالیٰ نے فرمایا کہ اس کتاب نو میں رب نے نازل کیتا ہے, اس ذکر نو میں رب نے نازل کیتا ہے, تے اسی ہی دی حفاظت کران گے. حفاظت دے بہت سارے ایسے ذرائع, بہت سارے, جنہاں وچوں ایک ذریعہ وہ حفظ قرآن دا ہے. ساری کائنات دے خالق و مالک اپنی مقدس کتاب قرآن حکیم اندر اعلان فرما رہے نے, اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. کہہ دو سبحان اللہ. ڈرو نہ, قرآن سن کے خوش ہو کے آکھو سبحان اللہ. پریشان ہون دی ڈرن دی کوئی لوڑ نہیں, کوئی تانوں روکے گا نہیں, کوئی ٹوکے گا نہیں, کسے دی ایسی تیسی. اسی رب دا قرآن پڑھ رہے ہیں, رب دے بندے ہیں, رب دے گھر وچ بیٹھے ہیں, سانوں کنے روکنا ہے؟ ذرا گج وج کے آکھو سبحان اللہ. اللہ فرماندے نے اِنَّا نَحْنُ نَزَّلْنَا الذِّكْرَ وَإِنَّا لَهُ لَحَافِظُونَ. اللہ
اللہ فرماندے نے اس ذکر نو یعنی قرآن نو اسیں نازل فرمایا ہے اور اے دی حفاظت کرن والے بھی اسی ہیں اللہ فرماندے نے اس ذکر دی اسی حفاظت کران گے او دنیا ہے کائنات دی اندر بسن والے ہو ایمانداری نال دسیا جے جس چیز دیاں حفاظتاں خود اللہ رب ذوالجلال دی ذات کر دی ہوئے کیا کوئی دنیا دی طاقت انہوں نقصان پہنچا سکتی ہے نہیں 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 دنیا دی کوئی طاقت انہوں نقصان نہیں پہنچا سکتی اور دنیا والے ہو ویکھو نا جدوں اس بر صغیر دے اوپر مسلمانہ دا قبضہ سی اور دنیا والے ہو پھر دنیا دے کافران نے مل کے قبضہ کیتا انگریز آیا بر صغیر دے اندر انہاں نے بہت بڑا منصوبہ بنایا ہے ایک کتاب قرآن ایسی کتاب ہے جڑی کتاب انقلاب ہے لوگانو جہاد واسطے قرآن تیار کر دے وہ کہندے نے لوگانو اللہ نال رابطہ کرن واسطے قرآن تیار کر دے دین تے چلن واسطے قرآن انہاں نو حکم دیندا ہے لہذا قرآن دا خاتمہ کر دیتا جائے مسجداں دی اندروں کڈ کڈ کے قرآن جلائے نے گھراں وچوں کڈ کڈ کے قرآن جلائے نے قرآن دیاں انگریزاں نے بے حرمتیاں کیتیاں نے پورے ہندوستان دے اندروں کہنے لگے اسی قرآن مکا دیاں گے اسی قرآن ختم کر دیاں گے ایک بہت بڑا انگریز افسر ہے ایک مسجد دے اندر داخل ہویا ہے ویکھدا کی ہے اے تو اساں قرآن اٹھا کے باہر لے جاں گے اسی انہاں نو جلا دیاں گے تاکہ قرآن دا خاتمہ ہو جائے ویکھدا ٹوٹیاں جیاں صفاں بچیاں ہویاں نے ایک چھوٹا جہا بچہ ہے اکھاں تو نبی نہ ہے انہوں نظر بھی کوئی نہیں آندا کدے ادھر جاندا ہے کدے ادھر جاندا ہے جویں کہ تساں اکھاں تو نبی نہ جنوں نظر نہیں آندا کڈی سونی نعت پڑھی اس مدرسے دے طالب علم نے روح راضی ہو گئی او دنیا والے ہو ایک بچہ اکھاں تو نبی نہ ہے قرآن پڑھدا کدے ادھر جاندا ہے کدے ادھر جاندا ہے تے قرآن دیاں بڑے مزے دے نال تلاوتاں کر رہا ہے اے انگریز پوچھدا ہے او تو کی پڑھنا ہے اے کہندا میں قرآن پڑھنا ہے انگریز اتھوں ہی واپس چلا گیا اپنے افسراں نو جا کے کہندا ہے جناب آپاں ورکے تے نسخے تے کڈ کڈ جلا دیاں گے لیکن اے قرآن لوگاں دے سینیاں وچ پیوست ہو گیا ہے اے تے دلاں تے لکھیا گیا ہے اے تے سینیاں تے نقش ہو گیا ہے آپاں کاغذ تے جلا سکنے ہاں لیکن آپاں لوگاں دے سینے نہیں جلا سکدے اللہ نے اپنی کتاب دیاں حفاظتاں کرنیاں نے اللہ کسے کولوں بھی کم لے سکتا ہے اللہ فرماندے نے ذکر بنایا کہتے اللہ فرماندے نے شفا بنایا فرمایا وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ اللہ فرماندے نے اساں نازل فرمایا ہے شفا بنا کے مومنہ واسطے رحمت بنا کے کتے فرمایا قُلْ هُوَ لِلَّذِينَ آمَنُوا هُدًى وَشِفَاء اساں لوگاں واسطے ہدایت شفا قرآن نو بنایا ہے او دنیا والے ہو کتے اللہ رب ذوالجلال اس کتاب دے بارے فرماندے نے کتاب انزلناہ الیک مبارک لیدبروا آیاتہ ولیتذکر اولو الالباب اس کتاب نو نازل کرن دا مقصد ہے عقل والے اے دے کولوں نصیحت حاصل کرن اے دے کولوں سبق حاصل کرن ہاں ہاں جتھے قرآن کتاب ہوئے گی او دنیا والے اوتھے اللہ دیاں رحمتاں ہون گیاں اوتھے اللہ پاک خیر و برکات دے دروازے کھول دین گے اوتھوں نوستاں ختم ہو جان گیاں جتھے قرآن ہوئے گا اوتھوں بیماریاں مک جان گیاں اوتھوں نوستاں تے سستیاں مک جان گیاں جتھے قرآن
قرآن ہوئے گا اللہ دیاں رحمتاں تے برکتاں آ جان گیاں۔ او چودھریو، او وڈیریو، کاروباراں دے مالکو، زمیندارو، غور کریں آجے میرے نبی نے ڈگری جاری فرمائی۔ آجے حافظ قرآن ٹوپیاں پا کے وردیاں پا کے بیٹھے ہوئے نے، انہاں دے ماں باپ کڈے خوش قسمت نے، آج تے خوش ہوں گے لیکن جدوں کل قیامت والا دن ہونا ہے ادوں بڑیاں خوشیاں ہون گیاں، ادوں بڑا اعزاز ہوئے گا۔ دنیا والے او غور کرے آجے میرے نبی نے ڈگری جاری فرمائی، فرمایا خیرکم من تعلم القرآن وعلمہ، تاڑے ساریاں چو سب تو بہتر ہوئے جڑا قرآن نو سکھدا تے سکھاندا ہے۔ کتے میرے نبی دا ایویں فرمانے افضلکم من تعلم القرآن وعلمہ، تاڑے ساریاں چو افضل ہوئے جنہیں قرآن نو سکھیا تے سکھایا ہے۔ کتے میرے نبی نے ایویں فرمایا ان اللہ یرفع بہذا الکتاب اقوام ویضع بہ آخرین۔ اللہ رب الجلال دے سونے نبی نے فرمایا او لوگو جڑا قرآن نو پڑھے گا اے دے تے عمل کرے گا اے دے مطابق زندگی بسر کرے گا، جڑا قرآن نو سینے نال لا لوے گا میرے سونے نبی نے فرمایا ہے او دنیا والے او ایک بندہ ہوئے تاوی، پورا گھر ہوئے تاوی، پوری قوم ہوئے تاوی، پورا ملک ہوئے تاوی، پورا معاشرہ ہوئے تاوی، جڑا قرآن دے مطابق زندگی گزارے گا اللہ انہاں قوماں نو عزتاں دے دین گے، تے جڑے قرآن نو چھڈ دین گے اور دنیا دی جدت پیچھے لگ جان گے، دنیا دے ہرس تے لالچ تے مال پیچھے اپنیاں زندگیاں دا بیڑا غرق کر لین گے۔ یاد رکھیا جے اللہ دے نبی نے فرمایا اللہ ذلت اور پستی نو انہاں دا مقدر بنا دین گے۔ اگر کوئی بندہ چاہندا ہے میں ترقی کراں او قرآن پڑھے قرآن تے عمل کرے، اگر کوئی بندہ چاہندا ہے میرے گھر وچوں بیماریاں مک جاون او قرآن پڑھے قرآن تے عمل کرے، اگر کوئی بندہ چاہندا ہے میرے گھر وچوں لڑائیاں دا خاتمہ ہو جائے او قرآن تے عمل کرے، قرآن نال ربط قائم کرے، اگر کوئی بندہ چاہندا ہے میرے کاروبار اندر فراوانی آ جائے او قرآن پاک دے مطابق اپنی تجارت بناوے، اگر کوئی ملک چاہندا ہے، اگر کوئی گروہ چاہندا ہے، اگر کوئی پارٹی چاہندی ہے اسی ترقی کریے اسی عزتاں پائیے اور قرآن نو اپنا مرکز و محور بنا لیون اللہ دنیا تے بھی عزتاں دے دین گے، اللہ کل قیامت والے دن بھی عزتاں عطا فرما دین گے۔ اے قرآن دی وجہ تو عزتاں ملنیاں، اور جنیاں مردی پی ایچ ڈیاں کر لو اور دنیا والے ہو جنیاں مردی ڈگریاں کٹھیاں کر لو، آکسفورڈ یونیورسٹی تو لے کے اور چائنا تک چلے جاؤ، لیکن قرآن تو وڈی ڈگری کوئی نہیں، قرآن سب تو وڈی ڈگری ہے، ایک قرآن ہی وہ ڈگری ہے جنہیں ابو بکر نو صدیق بنایا ہے، ایک قرآن ہی وہ ڈگری ہے جنہیں عمر نو فاروق بنایا ہے، ایک قرآن ہی وہ ڈگری ہے جنہیں عثمان نو ذوالنورین بنایا ہے، ایک قرآن ہی وہ ڈگری ہے جنہیں حضرت علی نو حیدر قرار بنایا ہے، ایک قرآن ہی وہ ڈگری ہے جنہیں خالد نو سیف اللہ بنایا ہے، ایک قرآن ہی وہ ڈگری ہے پیارے بلال نے ڈگری حاصل کر لیے، آج بلال قرآن والے بن گئے نے، کالا چیا رنگے کوڈی مول کو نہیں پہندہ بلال دا، لیکن جدوں قرآن پڑھے آئے بلال چل دے زمین تے نے تے قدمہ دی آواز جنت اندر سنائی دے رہی ہے۔ اے قرآن دی وجہ تو عزتاں ملنیاں نے، مدرسہ ماد بن جبل تاڑے واسطے کڈی وڈی نعمت ہے، سارے اس مدرسے دے نال جڑ جاؤ۔ میرے سونے نبی پاک نے ویکھو قرآن پڑھنے والے دا کنا مقام، فرمایا الماہر بالقرآن مع السفرۃ الکرام البررہ، جڑے کاریاں دی طرح قرآن پڑھن گے، ہر بندہ کوشش
کوشش کرے. قرآن پڑھنے واسطے کوئی خاص طبقہ نہیں ہے. او دنیا والے ہو قرآن سارے نے پڑھنا ہے. کوئی گھر اندر ہے تاں قرآن پڑھے, کوئی دکان تے تاں قرآن پڑھے, کوئی اپنی فیکٹری اندر ہے تاں قرآن پڑھے, کوئی مسجد اندر ہے تاں قرآن پڑھے. فرمایا جڑا بندہ تجوید دے این اصولاں دے مطابق کاریاں دی طرح قرآن پڑھدا ہے, جڑا حروف تے صفات تے مخارج دا خیال رکھ کے قرآن پڑھدا ہے, جڑا مد غنّے تے کلکلے دا خیال رکھ کے قرآن پڑھدا ہے, جڑا کاریاں دی طرح قرآن نو پڑھدا ہے, اللہ دے نبی کریم فرماندے نے او دنیا والےو کل قیامت والا دن ہوئے گا, اے بندہ تے اللہ پاک دے نورانی فرشتیاں دے نال کھڑا ہوئے گا تے کڈا وڈا اعزاز ہوئے گا. میرے نبی دا ایک اور فرمانے فرمایا من سرہو ان یحب اللہ و رسولہ فلیقرأ فی المصحف. جیڑا بندہ چاہندا ہے ساری دنیا دی اندروں سارے لوگاں دی اندروں اللہ نو میں پیارا لگاں تے نبی دا محبوب بن جاواں, فرمایا قرآن نو تو ویکھ کے مزے لے لے کے قرآن نو پڑھے. او لوگو قرآن صرف دماں والی کتاب نہیں, تویداں والی کتاب نہیں, قرآن جہید وچ دین والی کتاب نہیں, کتاب عمل کتاب انقلاب. غور کرے جے مسلمانوں جڑا بندہ قرآن دیاں دو آیتاں ہی سکھ لوے ساری کائنات دے امام پیغمبر دا فرمان ہے. صحیح مسلم شریف دے اندر توجہ کرے جے گل میری پلے بن لو بڑی کم آئے گی. حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالیٰ عنہ کہندے نے اسی طالب علم ہوندے ساں, اسی نبی پاک دے مدرسے اندر پڑھ دے ساں, صفا چبوترے تے بہ کے او لوگو اسی علم حاصل کر دے ساں. ایک دن اسی سارے طالب علم بہ کے پڑھ دے پیاں, اتوں اللہ دے نبی تشریف لے آئے نے. آپ فرما دے نے او طالب علموں او میرے صحابی ہو, اج تانوں میں ایک گل دسنی ہے, بغیر گناہ تو بغیر چوری تو بغیر ڈکیتی تو بغیر برائی تو تانوں سرخ اونٹنیاں مل جاون تے کیسیاں لگن گیاں. اس دور دیاں اونٹنیاں سرخ اونٹنیاں بڑیاں مہنگیاں ہوندیاں سن, بڑیاں سواری بڑی اچھی ہوندی سی. صحابہ کہن لگے سونے ہو جے فری مل جاون تے کیسی بات ہے. اللہ دے نبی فرمان دے تاڑے وچوں جیڑا بندہ اللہ دے کسے گھر وچ آوے قرآن دیاں دو آیتاں سکھ لوے دو سرخ اونٹنیاں نالوں بہتر ہون گیاں. تے جڑے حافظ قرآن ورکا ورکا سبق سناون, پارا پارا سبکی سناون, تین تین پارے منزل سناون, صبح بھی قرآن او حافظ قرآن تے ستے پہ بھی قرآن پڑھی جاندا ہے. او کروڑاں نیکیاں دے حامل نے. انہاں کاریاں تے حافظاں دی خدمت کریا کرو, محبت کریا کرو. ہاں ہاں میاں مزمل صاحب پریشان نہیں ہونا, اے لوگ سارے تاڑے نال نے, اے سارے مل کے دعا کرن گے اللہ اس مدرسہ ماد بن جبل نو اسلام دا مرکز بنا دے, اے اللہ قرآن دا مرکز بنا دے. ہاں بنے گا انشاءاللہ. 4 بچیاں نے 1 سال دے اندر قرآن مکمل حفظ کر لیا ہے. کڈے وڈے ذات والی گل ہے, او کڈی وڈی خوش قسمتی والی گل ہے. جنہ ایک اٹ دے بھی ایتھے پیسے پائے, جنہ ایتھے مٹی سٹی, جنہ صفائیاں کیتیاں, جنہ زاناں دتیاں, اے سارے نو ثواب ملدا پیا ہے. آ جاؤ عزتاں ملنیاں نے قرآن دی وجہ تو, عزتاں ملنیاں نے اس کتاب انقلاب دی وجہ تو. ساری کائنات دے امام پیغمبر آمینہ دے لال شاہ امم سلطان مدینہ آقا دو جہانے فرمایا او دنیا والے ہو جڑا بندہ کسے نو ایک آیت بھی قرآن دی سکھا دیندا ہے, جب تک وہ آیت پڑھی جائے گی فرمایا ثوابھا انہوں ثواب ملدا ہی رہنا ہے, او دے واسطے اجر انہوں ملدا ہی رہنا ہے. میں قربان جاواں اسی کڈے خوش نصیب ہیں, ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی. کہہ دو سبحان اللہ. مینوں پسینہ آن ڈیا, تانوں ٹھنڈ لگن ڈئی ہے, ذرا اچھی آواز نال کہہ دو سبحان اللہ. ساڈی قسمت چ رب دی کتاب آ گئی, ویکھو رحمت کیویں بے حساب آ گئی, ویکھو رحمت کیویں بے حساب آ گئی. لوگوں اللہ دا قرآن برکت والا, لوگوں اللہ دا قرآن برکت والا,
جس تے نازل ہویا او بھی رحمت والا جیڑے مدنی نو ملیا جیڑے مدنی نو ملیا او عظمت والا اترن لئی قدراں دی رات آ گئی ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی ویکھو رحمت کیویں بے حساب آ گئی اس دے حافظ تے قاری دی کیا شان ہے جس دے سینے چ اللہ دا قرآن گئے او کسے بندے نے طب دا حافظ ویکھیا ہوئے اچھی بول کے دسے آجے کسے بندے نے پی ایچ دیاں کتاباں ساریاں زبانی یاد کر لیاں ون میتھ انگلش زبانی یاد کی تھی نہیں تانوں کوئی نہیں ملنا تاریخ پڑھ کے ویکھو مامون الرشید دے دربار دے اندر 3 سالاں دا بچہ قرآن دا حافظ ہے تاریخ پڑھ کے ویکھو شاہ ولی اللہ محدث دہلوی نے 17 سالاں دی عمر چ قرآن حفظ کیتا ہے قرآن موجود آیا او دنیا والے ہو تاریخ پڑھ کے ویکھو حضرت امام شافعی نے 9 سالاں دی عمر چ قرآن حفظ کیتا ہے حضرت امام بخاری نے 16 سال دی عمر دے اندر ہزاراں حدیثاں زبانی یاد کر لیاں قرات دیاں کتاباں پڑھ لیاں قرآن سارا زبانی یاد کر لیا او دنیا والے ہو ایک قرآن موجودہ ہے ایک قرآن ایجاد ہے بہت بڑا موجودہ ہے ہاں قرآن کتاب انقلاب ہے اللہ فرماتے نے کتاب قرآن مشکل کوئی نہیں آج وعدہ کر کے جانے سارے نے جنہیں نادرہ نہیں پڑھیا وہ نادرہ پڑھے گا جنہیں ترجمہ نہیں پڑھیا وہ ترجمہ پڑھے گا جڑا تفسیر نو نہیں جاندہ وہ تفسیر پڑھے گا وہ دنیا والے ہو اللہ فرماتے نے وَلَقَدْ يَسَّرْنَا الْقُرْآنَ لِلذِّكْرِ فَهَلْ مِن مدکر جڑا قرآن نو سمجھن دیاں کوششاں کرے گا جڑا اینو پڑھن دیاں کوششاں کرے گا اللہ فرماندے نے او دے واسطے اسی آسان بنا دینے ہیں او دے واسطے اسی سوکھیاں بنا دینے ہیں قرآن کیسی کتاب ہے اس دے حافظ تے قاری دی کیا شان ہے اس دے حافظ تے قاری دی کیا شان ہے جس دے سینے چ اللہ دا قرآن ہے نعرہ تکبیر نعرہ تکبیر عظمت قرآن شان قرآن مقام قرآن حضرت مولانا قاری امتیاز قصوری صاحب اس دے حافظ تے قاری دی کیا شان ہے جس دے سینے چ اللہ دا قرآن گئے دن حشر دے تے خلقت پریشان گئے دن حشر دے تے خلقت پریشان گئے بن کے ماں باپ لئی سونا تاج آ گئی ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی ویکھو رحمت کیویں بے حساب آ گئی لوگوں آدم نو معافی دی آیت ملی لوگو آدم نو معافی دی آیت ملی ہزاراں ایتاں دی سانو سعادت ملی ہزاراں ایتاں دی سانو سعادت ملی نور قبراں دا بن کے نور قبراں دا بن کے مہتاب آ گئی ساڑی قسمت چ رب دی کتاب آ گئی ویکھو رحمت کیویں بے حساب آ گئی اور جویں قرآن اللہ دی آخری کتاب ہے ایویں نبیاں دے وچوں ساڑے سونے نبی پاک بھی خاتم النبیین نے آخری نبی نے نہ قیامت تک کوئی اور کتاب آ سکتی ہے نہ قیامت تک کوئی اور نبی آ سکتا ہے میں قربان جاواں سونے نبی پاک اللہ نے حاکم بنا کے بھیجے آئے اس دنیا دے اوپر فیصلے کرنے والا اللہ مدنی نو حاکم بنا چھوڑے سارے کہو سبحان اللہ پھر آکھو سبحان اللہ سون ڈالیا میں بس کرن لگا ہی تے آپ ہی توجہ کر لے یہ پتہ ہی کی کر دینے مولوی چھیتی جان چھڑے
اب پچھلے دنوں ایک ساؤنڈ والے ایک مولوی نے گلاس چک کے مار اسا نہیں مارنا تو ساڈا بھائی ہے اسی تیرے نال محبت کران گے لیکن ایویں نہ کر اسی روزانہ جلسیاں جانے سانو پتہ ہے چلو توجہ کرو اے دروازہ کھول دو میرا خیال تاں مسئلہ بن اے دروازہ کھول دو ڈبہ ایک بار لگا ہے توجہ کرو اللہ مدنی نو حاکم بنا چھوڑے بھائی محمد ابو بکر مکہ سی ڈی سینٹر والے انہوں نے چھوٹے بھائی تشریف لے آئے نے انہوں نے ایکسیڈنٹ ہویا ہے سرگودے تو آ رہے سن رات پروگرام کر کے تے انہوں دی ایک لات فریکچر ہو گئی ہے 2 جگہ تو اللہ پاک انہوں صحت والی زندگی سارے کہہ دیو آمین اللہ تندرستی دے جلد اللہ تعالیٰ انہوں صحت یاب فرمائے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے نالے نبیاں دا خاتم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے کھول رب دا قرآن کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان کھول رب دا قرآن تازہ ہو جائے ایمان من مدنی نو جج جے تو ہے مسلمان من مدنی نو جج جے تو ہے مسلمان ایویں ایویں غورانو سر تے چڑھا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے نالے نبیاں دا خاتم بنا چھوڑے اللہ مدنی نو حاکم بنا چھوڑے قرآن دی بڑی شان ہے جس نبی تے نادل ہویا ہے اس نبی دی بڑی شان ہے شان آمنہ دے چن دی سناواں تے دل نو سکون مل دے سارے مل کے آکھو سبحان اللہ ماشاءاللہ شیخ تشریف لے آئے نے بس میری گفتگو دا اختتام ہے توجہ کرو سارے مل کے آکھو سبحان اللہ یا ٹلے ٹلے ہو ایڈی ٹھنڈ آئی کوئی نہیں جڈے ٹھنڈے ہو گئے ہو سارے آکھو سبحان اللہ نعرہ تکبیر آواز کڈو آواز زور نہ بولو تھوڑا نعرہ تکبیر عظمت قرآن شان قرآن مقام قرآن شان مصطفیٰ عظمت مصطفیٰ حضرت مولانا خالد سیف الاسلام وٹو صاحب شان آمنہ دے چن دی سناواں تے دل نو سکون مل دے تے دل نو سکون مل دے شان آمنہ دے چن دی سناواں تے دل نو سکون مل دے تے دل نو سکون مل دے ایتاں پڑھ دیاں حدیثاں پڑھ دیاں نعتاں پڑھ دیاں زندگی گزاراں تے دل نو سکون مل دے تے دل نو سکون مل دے شان آمنہ دے چن دی سناواں تے دل نو سکون مل دے تے دل نو سکون مل دے ہن نام ہسی وچ دو میماں ہن نام ہسی وچ دو میماں ہن نام ہسی وچ دو میماں چم ہونٹ پہ کر دے تعظیماں چم ہونٹ پہ کر دے تعظیماں پڑھ نام محمد سناواں پڑھ نام محمد سناواں تے دل نو سکون مل دے تے دل نو سکون مل دے ایتاں پڑھ دیاں حدیثاں پڑھ دیاں نعتاں پڑھ دیاں زندگی گزاراں تے دل نو سکون مل دے اور اساں انشاءاللہ اس سکون حاصل کرنے واسطے قرآن پڑھنا ہے پڑھو گے سارے انشاءاللہ ہاتھ کھڑا کر کے دسو روزانہ ہمیں 2 ایتاں پڑھنیاں انشاءاللہ ضرور پڑھاں گے اور ترجمہ بھی سیکھنا ہے اور اپنے بچیاں نو قرآن دے حافظ بنانا ہے تے اس مدرسہ معاذ بن جبل دے اندر داخل کروانا ہے
اور ایتھے ماشاءاللہ جویں آئے دن 2-4 حافظ بن کے نکل رہے نے. یہ اللہ پاک دی فوج ہے, یہ حافظاں دی جڑی فوج ہوندی ہے نا, تے انشاءاللہ اساں بھی اے اعزاز حاصل کرنا ہے اور اپنے بچیاں نو قرآن یاد کروانا ہے. اور سارے ساتھیاں نے اس مدرسے دے معاون بن جانا ہے. کیوں جی بنو گے انشاءاللہ. میاں مزمل صاحب اور محترم غضنفر رسول صاحب انہاں دے ساتھی بن جانا ہے. انہاں نو آ کے پوچھنا ہے جناب ساڈے ذمے کوئی کم لاؤ, بچیاں واسطے قرآن چاہیے نے, پھٹیاں چاہیے نے, صفاں چاہیے نے, پکھے چاہیے نے, اٹاں چاہیے نے, کی چاہیے تانوں سانوں دسو, اسی تہاڈے خادم حاضر ہاں. کیوں جی سارے ساتھی تعاون کرو گے انشاءاللہ. اللہ ساتھیاں دی محبت قبول فرمائے.